وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، ان دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ رب العزت نے میرے محبوب علیہ السلام نو 4 بیٹیاں عطا فرمائیاں سن۔ سیدہ زینب، ام کلثوم، رقیہ اور سیدہ فاطمہ الزہرا۔ یہ 4 بیٹیاں اللہ رب العزت نے میرے محبوب علیہ السلام نو عطا فرمائیاں نے۔ سیدہ زینب دا نکاح ابو العاص نل ہویا، ام کلثوم دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نل ہویا، سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا انہاں دا نکاح بھی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نال ہویا۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا نکاح حضرت علی رضی اللہ تعالی عنہ نال ہویا۔ اللہ رب العزت نے حضرت فاطمہ نو جو اولاد عطا فرمائی، حضرت حسن رضی اللہ تعالی عنہ، حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ، حضرت محسن بن علی رضی اللہ تعالی عنہ، اور 2 بیٹیاں ام کلثوم اور زینب۔ حضرت امام حسن اور امام حسین دے ایک بھائی محسن سن جڑے کم سنی دے اندر وفات پا گئے۔ تاریخ دیاں کتاباں دے اندروں
باقی دو بھائی اور دونوں بہناں دے واقعات ملتے ہیں۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی شخصیت وہ شخصیت ہے کہ جہدے نال میرے پیغمبر علیہ السلام نے گوں نہ گوں محبت کر کے دکھائی ہے۔ ان دی وجہ اے جدو میرے محبوب علیہ السلام نے اللہ دی توحید دا ابتدا اندر اعلان کیتا، میرے پیغمبر علیہ السلام دی اولاد اندر سب تو چھوٹی بیٹی ادھروں سیدہ فاطمہ ہی سن۔ بیٹیاں دے اندروں چھوٹی عمر اندر سیدہ فاطمہ نے بڑے بڑے غم دیکھے نے، بابے دے اتے آن والیاں بڑیاں بڑیاں پریشانیاں دا سامنا کیتا ہے۔ ان پریشانیاں دی بنا تے میرے محبوب علیہ السلام اپنی اس بیٹی نال زیادہ محبت کریا کرتے سن، زیادہ پیار اور عقیدت کریا کرتے سن۔ شروع اندر جب اللہ تعالیٰ نے میرے محبوب علیہ السلام نو توحید دا اعلان کرن دا حکم فرمایا، اللہ رب العزت نے قرآن پاک اندر سباب دا ذکر فرمایا ہے کہ جب اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام نو تبلیغ دا اعلان فرمایا کہ عام لوگاں دے اندر اللہ دی توحید دا اعلان کرو، اللہ دا قرآن اس بات نو بیان کر رہے ہیں۔ میرے اور تساں دے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب علیہ السلام نو اللہ تعالیٰ نے اعلان فرمایا، حکم فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، فرمایا اے میرے محبوب پیغمبر انج کرو نا، اپنے عزیز و اقارب نو جہنم دی آگ کولو ڈراؤ، اپنی برادری دے لوگاں نو اللہ دی توحید دا اعلان کرو، اپنے کنبے تے قبیلے دے لوگاں نو اللہ دی توحید دا اعلان کرو۔ پہلے میرے پیغمبر چھپ کر کے اللہ دی توحید دا اعلان کریا کرتے سن۔ دار ارکم دے اندر چند لوگ جمع ہو جاندے، اس جگہ تے اعلان کیتا جاندا، یا کسی بیٹھک دے اندر کسی کار اندر میرے محبوب علیہ السلام اللہ دی توحید دا اعلان کر دے، لیکن قرآن دی اس آیت دے اترن تو بعد میرے پیغمبر نے چھپ کے توحید دا اعلان کرنا چھڑ دیتا۔ چوکاں دے اندر، چرستیاں دے اندر، بازاراں دے اندر، دکاناں تے جا کر کے، پہاڑیاں دیاں چوٹیاں تے چڑھ کے، مکہ چھڑ کے بیرون علاقے جندر جا کر کے، طائف دی وادی جندر جا کر کے بیلان میرے پیغمبر نے فرمایا، اللہ دا قرآن میرے پیغمبر نے دنیا والیاں نو دسیا، اللہ دی توحید دا اعلان میرے پیغمبر نے فرمایا۔ جڑے لوگ میرے پیغمبر نو صادق آکھیا کردے سن، اللہ اکبر، آج جو میرے پیغمبر نو کذاب کہندے نے معاذ اللہ، اگے جڑے میرے پیغمبر نو امین آکھیا کردے سن، ہن او میرے پیغمبر نو بے دین
دین کہندے نے معاذ اللہ اگے جڑے میرے پیغمبر دیاں عزتاں کریا کردے سن ہن جس گلی وچوں میرا پیغمبر لنگدے پتھر مار دے نے کدی میرے پیغمبر دیاں کپڑیاں تے اٹھاں دیاں اوجڑیاں سٹیاں جاندیاں نے کدی میرے پیغمبر دے گلے دے اندر پٹکا پا کر کے پھا دتا جاندے کدی میرے پیغمبر دیاں بیٹیاں نو طلاقاں سنایا جاندیاں نے کدی میرے پیغمبر دے یاراں نو پریشان کیتا جاندے اللہ اکبر اللہ اینا ساریاں مصیبتاں دی اندر اینا ساریاں پریشانیاں دی اندر میرے پیغمبر دی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ اپنیاں اکھاں نال بادے دے غم کم سینی دی اندر دیکھے نے اپنیاں اکھاں دل اپنے بابے دا رونا دیکھیا ہے اپنیاں اکھاں دل اپنے بابے دے دکھ دیکھے نے اور شیب ابی طالب دی اندر ابی طالب دی اندر میرے پیغمبر نو مکے دے کافراں بند کر چھڑیا ہے جننے کلمہ پڑھن والے مرد ہون یا عورتاں ساریاں نو کمرے دے اندر الگ بند کر دیتا گیا ہے چھوٹے چھوٹے بچیاں نو بھی کمرے دے اندر الگ بند کر دیتا گیا ہے اس جگہ تے بھی سیدہ فاطمہ نے بھوک دے عالم کم سنی دے اندر برداشت کیتے نے اس وجہ کر کے میرے پیغمبر اپنی بیٹی فاطمہ دل بڑی پیار کریا کر دے سن بلکہ میری آقا انجا کھیا کر دے سن آقا فرما دے سن فاطمہ تو بذات منی فاطمہ تو بذات منی فرمایا کائنات والو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے جسم دا حصہ ہے فاطمہ میرے بچوں میں اور فرمایا فمن اغضبها فقد ابغضنی فرمایا کائنات والیو جن نے فاطمہ نو دکھ دیتا گویا نے محمد نو دکھ دیتا جن نے فاطمہ نو پریشان کیتا گویا انہیں محمد نو پریشان کیتا اللہ اکبر اللہ میرے پیغمبر اس قدر اس حد تک اپنی بیٹی نال پیار کریا کر دے اس حد تک میرے پیغمبر اپنی بیٹی نال شفقت کریا کر دے میری آقا فرما دے نے کفاکا نساء العالمین فرمایا کائنات والو عورتاں تے دنیا تے بڑیاں بڑیاں گزریاں نے مرتبے والیاں تے دنیا تے بڑیاں بڑیاں آئیاں نے شان والیاں تے دنیا تے بڑیاں بڑیاں آئیاں نے لیکن فرمایا چار عورتاں دی عظمت بڑی بلند کیڑیاں کیڑیاں سب تو پہلے نمبر تے فرمایا مریم فرمایا سیدہ مریم علیہ الرحمہ جس مریم نے اپنی پاک دامنی ثبوت دے کر کے دکھایا جس مریم نے بیت المقدس لوگاں چو کھلو کر کے اپنی پاک دامنی دکھائیے اور فرمایا آسیہ تو امرأت فرعون فرمایا آسیہ فرعون دی بیوی جن نے اپنے جسم تے تکلیفاں برداشت کر کے اللہ دی توحید دا اعلان کیتا اور فرمایا ختیجہ فرمایا میری بیوی ختیجہ جن نے پورے عرب دیاں لوگاں تو دولت مند ہون دے باوجود بھی میرا ساتھ دے کر کے وکھایا اور فرمایا فاطمہ تو بنت محمد صلی اللہ علیہ وسلم اور فرمایا میرے جگر دا ٹکڑا سیدہ فاطمہ الزہرا محمد دی بیٹی فاطمہ اللہ
اکبر اللہ، جس فاطمہ نے اپنے بادے دے کم عمر دے اندر اپنیاں اکھاں نال دکھاں نو ویکھے آئے، میرے پیغمبر دیاں پریشانیاں نو دیکھے آئے، اللہ اکبر اللہ نے قربان جاواں حضرات زیبکار توجہ کر دے جانا دراؤ، میرے ارتساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر اللہ، میرے محبوب علیہ السلام دی عادت مبارکہ، میرے پیغمبر دا طریقہ زندگی گے، میرے آقا جدو بھی کسی سفر تے جایا کر دے، کسی غزوے تے جایا کر دے، کسی لڑائی تے جایا کر دے، لڑائی تو بعد جدو میرے پیغمبر اپنے گھر اندر واپس آندے، اپنے گھر باب اندر جاندے تے فاطمہ دے گھر پہلے جاندے، میرے آقا پہلے اپنی بیٹی سیدہ فاطمہ دے گھر اندر جاندے، اور میرے آقا جا کر کے فاطمہ دیاں بچیاں نال پیار کریا کر دے، حسن و حسین نال محبت کریا کر دے، اپنی بیٹی دے سر تے دست شفقت رکھیا کر دے، میرے پیغمبر اپنی بیٹی نال پیار کریا کر دے، سبحان اللہ، اللہ اکبر اللہ، او کائنات والیو، میرے پیغمبر نے اپنی بیٹی فاطمہ دے نال پیار کر کے کائنات دے لوگاں نو دسیا کہ بیٹیاں منحوس نہیں ہویا کر دیاں، تیاں نو منحوس نہیں سمجھی دا، بیٹیاں نو بے برکتی دا سامان نہیں سمجھی دا، بلکہ بیٹیاں تے رحمت ہویا کر دیاں نے، بیٹیاں تے باعث برکت ہویا کر دیاں نے، تیاں تے گھر دی زیب و زینت ہویا کر دیاں نے، میرے پیغمبر نے اپنی بیٹی فاطمہ دے نال پیار کر کے امتیاں نو سبق دے چھڈے آئے، اللہ اکبر توجہ کر دے جانا دراؤ، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمادیاں نے کائنات والیو دنیا والیو، میں سیدہ فاطمہ دے بولن دا طریقہ جویں میرے پیغمبر دی زبان چو سچی گل نکل دیئے میں فاطمہ بھی سچی بولیا کر دیا سا، جویں میرے پیغمبر دی زبان سچی ہے ایویں میری بیٹی فاطمہ دی بھی زبان سچی ہے، اللہ اکبر اللہ، ایک اور حدیث اندر انجایا فرمایا مارا ایت احدن اشبہ سمتن ولا دلن ولا ہدیا برسول اللہ صلی اللہ علیہ وسلم، اما فرما دیا نے کائنات والیو دنیا والیو، میں اپنی زندگی دی اندر فاطمہ دی اندر اس بات نو نوٹ کیتا ہے، جنہیں میرے پیغمبر دا انداز تکلم فاطمہ دا بھی انداز تکلم انجدائیے، جنہیں میرے پیغمبر دے گل کرن دا انداز ایک ہی انداز اللہ نے فاطمہ نو بھی عطا کیتا ہے، جنہیں میرے پیغمبر دے چلن دا انداز ایک ہی انداز کائنات دے رب نے سیدہ فاطمہ نو بھی عطا کیتا ہے، اللہ اکبر اللہ میں قربان جاواں، ایک تے پتہ لگا کہ سیدہ عائشہ میری پیاری میری ماں اپنی بیٹی فاطمہ دل کتنا پیار کر دیئے، کتنی محبت کر دیئے، اللہ اکبر اللہ میں قربان جاواں، اللہ میرے پیغمبر علیہ السلام اپنی بیٹی نال محبت دی انتہا کر دینے، میرے پیغمبر اپنی بیٹی نال پیار دی انتہا کر دینے، ایک باپ خون دی خصیت جتھے میرے پیغمبر نے اپنی بیٹی نال پیار کر کے دکھائے، اتھے میرے پیغمبر نے اپنی بیٹی نو تربیت بھی سکھائی ہے، اتھے میرے پیغمبر نے اپنی بیٹی نو زندگی دا لب و لہجہ بھی سکھایا ہے، مقصد پیار تے گل ختم نہیں کیتی، مقصد محبت
ہی گل دا ختم نہیں کیتا بلکہ میرے پیغمبر نے اپنی بیٹی نو تربیت سکھائی ہے، اپنی بیٹی نو ادب سکھایا ہے، اپنی بیٹی نو دنیا تے چلن دا انداز سکھایا ہے۔ اللہ اکبر اللہ، میرے آقا فرماتے نے فاطمہ گل سناؤ، فاطمہ گل سناؤ، اس بہانے تے سچا اندر نہ ربی کہ میں محمد دی بیٹی آؤ، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، اتھے کائنات دے رب نے جنت دینی ہے تے رشتیاں دے سر تے نہیں دینی بلکہ فاطمہ عملہ دے سر تے دینی ہے۔ اگر دنیا تے عمل کریں گی تے رب کو جنت پائیں گی، اگر اے سوچ کر کے بیٹھ جائیں گی کہ میں محمد دی بیٹیاں ایتھے تیو بھی جہنم اندر چلا گیا، حضرت نوح دا بیٹا ہوتے کھاندا کھاندا جہنم دی اندر چلا گیا۔ میرے پیغمبر نے اپنی بیٹی نو تربیت بھی سکھائی گئے اور فرمایا فاطمہ اعملی اعملی اعملی، فاطمہ دولتاں چاہیدیاں نے تے تیرا بابا تینو دولتاں بھی دے سکدا ہے، فاطمہ دنیا تے میری ذات تک جتھوں دا تعلق ہے میں تینو دے سکنا، لیکن جنت تینو رب بھی دے سکدا ہے، او عملاں دے سر تے ملے گی۔ فاطمہ عمل کرنے پین گے، نمازاں پڑھنیاں پین گیاں۔ میں پوچھنا چاہنا وا اگر پیغمبر دی بیٹی نسبت دی وجہ کر کے جنت نہیں جا سکتی، آج میں تو نسبت لے کر کے بیٹھ جائیے، نمازاں بھی چھڑ دئیے، زکاتاں بھی چھڑ دئیے، روزے بھی چھڑ دئیے، کوئی گل نہیں، نسبتاں پار کر چھڑن گیاں، نہ سونیا نسبتاں بعد اندر عمل پہلے ہون گے، عملہ تے گل بن دیئے نسبتاں تے گل کوئی نہیں بنیا کر دی۔ یہ خیتیو تربیت جڑی میرے پیغمبر نے اپنی بیٹی نو سکھائی ہے، یہ خیتی انداز جڑا میرے پیغمبر نے اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو سکھایا ہے۔ اللہ کو اکبر توجہ کر دے جانا ذرا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی بیٹی دی تربیت کتنی اعلیٰ ہے۔ اللہ اکبر اللہ، ایک دن حضرت علی رضی اللہ تعالی نے کام کاج کر کے کچھ گھر اندر تھوڑے جے جودہ کر کے آئے نے، فرمایا فاطمہ کھانا تیار کر، کھانا بنا، کھانا کھا لئیے۔ ایک دفعہ کھانا بنایا، دروازے تے مسکین آیا، کھانا چوک کے انہوں دے چھڑیا، دوبارہ کھانا تیار کیتا، دروازے تے فقیر آیا، کھانا چوک کے انہوں دے چھڑیا، دوبارہ کھانا تیار کیتا، دروازے تے قیدی آیا، کھانا چوک کے انہوں دے چھڑیا، فرمایا فاطمہ کھانا دوبارہ تیار کرنا۔ سیدہ فاطمہ مسکرا کردہ کر دیا نے علی جی خونتے کھانا بھی مک چکی آئے، جڑا کچھ لے کر کے آئے سوتے اللہ دے رستے دندر دے چھڑے آئے۔ اللہ اکبر اللہ، آسمانہ دے رب نو میرے پیغمبر دی بیٹی دا کھرانا اتنا پسند آیا، اللہ دے پیغمبر نے آسمانہ دے تو صبح دا وقت ہے، میرے پیغمبر فجر دی نماز پڑھنے واسطے گئے نے، آسمانہ تو قرآن نازل ہویا، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے حضرت علی نے اپنے کول بلایا، فرمایا علی اے دیکھ قرآن دی آیت نازل ہوئی ہے، رات دا تہاڈا طریقہ
رات دا میری بیٹی دا صبر، تیرا فراخ دل ہونا اللہ تعالیٰ نو اتنا پسند آئے، کائنات دے رب نے قیامت دیاں کندھاں تک تہاڈی ادا نو قرآن بڑا چھڑے آئے۔ یہ تربیت ہے میرے پیغمبر دی بیٹی دی، یہ تربیت میرے پیغمبر نے آپ کیتی ہے، آپ کیتی ہے۔ اللہ اکبر، اللہ قربان جاواں۔ اے توجہ کر دے جانا ذرا، کیا اج ساڈیاں بیٹیاں دی تربیت بھی انج دی ہے؟ کیا اج ساڈیاں عورتاں دی تربیت بھی ہے؟ جڑی تربیت میرے پیغمبر نے اپنی بیٹی نو دتی ہے۔ حضرات ذی وقار نام لینا سوکھا ہے، محبت دا دعویٰ کرنا سوکھا ہے، لیکن دعویٰ کرن تو بعد انہاں دے نقش قدم تے چلنا بڑا مشکل ہے۔ ہاں ہاں، آؤ انہاں دا نقش قدم اپناؤ۔ میرے پیغمبر دی بیٹی دا طریقہ کیا ہے؟ میرے پیغمبر نے اپنی بیٹی نو انداز کی سکھا ہے۔ اللہ اکبر، اللہ غور کر دے جانا ذرا۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے توجہ کر دے جانا حضرات ذی وقار، میرے پیغمبر نے تربیت دا انداز ہی بڑا پیارا رکھیا ہے۔ اللہ اکبر، اللہ مکیوں ہجرت کر کے میرے آقا مدینہ منورہ دے اندر جا چکے نے۔ ہجرت کیتے میرے پیغمبر نو 2 سال گزر گئے۔ ہجرت دا دوسرا سال میرے پیغمبر دا سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ ہیں جی میرے پیغمبر دے کوڑا کر کے بیٹھ گئے نے۔ آقا فرماتے نے علی کوئی گل کرنا چاہنے، گل کرنا کی کرنا چاہنا ہے؟ حضرت علی شرما کر کے اپنی نظراں جھکا کر کے بیٹھے نے۔ میرے آقا فرماتے نے علی کی تے فاطمہ دے نکاح دی تے گل نہیں کرنا چاہندا۔ حضرت علی فرما نے نام یا رسول اللہ، اللہ اکبر، اللہ۔ میرے آقا فرماتے نے علی میں تیری آئی ہوئی گل نو قبول کر لیا ہے، میں تیرا نکاح اپنے جگر دے ٹکڑے فاطمہ دنل کر دینا ماؤ، لیکن علی کوئی شے بھی کوڑ ہے ہی نکاح واسطے۔ اللہ اکبر، اللہ۔ کائنات والیوں میں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا ماؤ، میں پوری کائنات دیاں برادریاں تے رات چک کر کے اپنے پیغمبر دے گھر والیاں تو قربان کر چھڈاؤ۔ ایک پاسے تیرا خاندانی تے دوسرے پاسے خاندانی نبوت، ایک پاسے تیرے گھر والے، ایک پاسے میرے پیغمبر دے گھر والے۔ اللہ اکبر، ذرا انداز اپنی آنکھاں دے سامنے لے کر کے آنا، تیاں والیا کر کے بیٹھیو تے بیٹیاں والیا کر کے بیٹھیو۔ اللہ اکبر، علی کچھ کول بھی ہے ہی۔ حضرت علی فرماتے نے محبوبہ جدو بدر دی لڑائی ہوئی سی، سونیا نبی ایک زرا مال غنیمت دے اندر میرے حصے دے اندر آئی سی، وہ ایک زرائی تے میرے کول موجود ہے محبوب سونیا، باقی میری مالی حالت تو تواڈے تو علاوہ کون جان دے، میں تے تواڈے کارن دی رہندا پیاں ماؤ، میں تے ہن تک تواڈی ردائے رحمت دے تھلے گزارا کردا پیاں ماؤ۔ میرے آقا فرماتے نے علی جا مدینے دے بازار اندر زرا بیچ کر کے آنا۔ اللہ اکبر، اللہ۔ حضرت علی نے زرا اپنے ہاتھ تے رکھیے تے مدینے دے بازار اندر جا رہے نے۔ اللہ اکبر، حیا دا پیکر عثمان، مظلوم مدینہ عثمان، 40 دنوں دا پیاسا عثمان، اللہ قرآن دی تلاوت کر دیا اپنی جان دین والا عثمان۔ اللہ اکبر، جندے خون دے قطرات بھی گرے نے تے رب دے قرآن تے گرے نے۔ فرمایا علی جی بھائی علی کدھر جاندے پیو؟ آکھے یار تینو پتہ نہیں عثمان، محبوب کبریا نے اپنی بیٹی فاطمہ دا نکاح
میرے نال کرنا ہے تے میں زرا بیچنا چاہنا زرا دے کر کے کوئی خرچہ پانی تیار کر لواں حضرت عثمان فرماندے نے لیا مینوں بیچ دینا زرا دے چی پیسے دیتے جان لگے فرمایا علی ایڈی چھتی ٹر پئی ہے میری گل تے سن کے جانا جی بھائی عثمان کی گل کرنا چاہندے جے علی یار انج کرنا اے پڑ زرا بھی لے جا تے پیسے بھی لے جاؤ پیسیاں نال اپنا گھر چلا لویں زرا تین کر کے جہاد تو کرے گا رب ثواب عثمان نو دے چھڈے گا اے زرا بھی لے جا تیرا ساڈا کیڑا کچھ ونڈیا اے میں قربان جاواں حضرت علی نے رقم اپنے خطاں تے رکھی ہے تے میرے پیغمبر دے کول پہنچے نے ہردا کردے نے محبوبہ میں زرا بیچ کر کے آ گیا واں فرمایا علی جا برات دی تیاری کر جا کے علی جا شادی دی تیاری کر جا کے فرمایا بلال ادھر آؤ نا حضرت بلال نو بلایا فرمایا بلال بازار اندروں میری بیٹی واسطے کچھ سامان ہی خرید کے لے کر کیا اللہ اکبر اللہ نے قربان جاواں حضرت علی بازار اندر حضرت بلال رضی اللہ تعالی بازار اندر گئے نے سامان خرید کر کے لے کے آئے نے شادی دا سامان تیار ہو چکی آئے اللہ اکبر شیر خدا دلہا بن چکی آئے ہنج کر کے برات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو پہنچی گئے نا مجلس نکاح منعقد ہوئی گئے حضرت ابو بکر آئے تے میرے علی دا براتی بن کے آیا ہے حضرت عمر آئے تے میرے علی دا براتی بن کے آیا ہے حضرت عثمان آئے نے تے میرے علی دے براتی بن کے آئے نے طلحہ تے زبیر آئے نے تے میرے علی دے براتی بن کر کے آئے نے اگے تے براتی بن کے آئے سن میرے پیغمبر منبر تے بیٹھے میرے آقا نے خطبہ ارشاد فرمایا میرے آقا فرماتے نے سنو کائنات والیو میں اپنے جگر دے ٹکڑے فاطمہ دا نکاح علی نال کر دیتا ہے ابو بکر عثمان تے عمر نو میں اس نکاح دا گواہ بنا چھڈ جائے علی دا نکاح ہوئے تے گواہ میرا ابو بکر بنیا ہے علی دا نکاح ہوئے تے گواہ میرا عمر بنے آئے علی دا نکاح ہوئے تے گواہ میرا عثمان بنے آئے اللہ اکبر اللہ میرے پیغمبر گھر تشریف لے گئے آقا فرماتے نے جلدی کرو میری بیٹی نو تیار کر چھڈو نا اماں جی ام سلمہ نے تیار کیتا مومنہ دی ماں امی عائشہ نے تیار کیتا امی عائشہ فرماتی نے کائنات والیو میں فاطمہ دا حجرہ آپ اپنے ہتھاں نال لپیائے آپ اپنے ہتھاں دل میں فاطمہ دا حجرہ تیار کیتا ہے اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ سامان آ گیا کی سامان میرے پیغمبر دی بیٹی دا وہ دولتاں والی ہو ذرا سوچو تے صحیح نا وہ طاقتاں والی ہو ذرا سوچو تے صحیح نا اے تے او عورت جنوں کائنات دے رب نے جنت دی عورتاں دی سردار قرار دیتا ہے لیکن میری بیٹی میرے پیغمبر دی بیٹی دا سامان کتنا کوے اللہ ایک وسادہ یعنی گدا گدا اللہ اکبر ایک پانی والی مشکے دو پانی دے بڑے مٹکے نے ایک ہاتھ والی چکی جڑا آپ ہاتھ نلاتا پیسیا جاندا ہے اللہ دو لکڑی دے پیالے میرے پیغمبر دی بیٹی دا سامان تیار ہو گیا اللہ اکبر اللہ ادھر فارغ ہو کر کے میرے پیغمبر گھر تشریف لے گئے نے اللہ اکبر اللہ میری آقا فرماتے نے ذرا تیار کر چھڈو میری بیٹی نو تیار کیتا گیا تیار کرن تو بعد لے کر کے آئے نے اللہ اکبر اماں جی ام سلمہ بھی نال چل دیاں آ رہیاں نے
میرے پیغمبر بھی اپنے گھر دے سین اندر آ کر کے کھڑے نے. اللہ اکبر اللہ. ام سلمہ دی زبان ادرو جملہ نکل جائے. آج دنیا تے ختیجہ زندہ کھندی تھی اپنی بیٹی فاطمہ نو اپنے ہتھاں نال رخصت کر دی. حدیث دی الفاظ نے فبکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال خدیجہ بائن مثل خدیجہ. میرے آقا فرماتے نے ام سلمہ کیڑی گل یاد کروا دیتی ہے. وہ ام سلمہ اللہ دی قسم خدیجہ دی مثال تے کوئی ہو ہی نہیں سکدا. خدیجہ دیاں مثالاں تے کوئی دے نہیں سکدا. خدیجہ تے او تو مینوں سچا کہندی سی جدوں مدینے دے سردار مینوں جھوٹا کھیا کردے سن. خدیجہ تے او تو میرے مرخماں میرے زخماں تے مرخم لگایا کردی سی جدوں مدینے دے لوگ مینوں پتھر ماریا کردے سن. ام سلمہ خدیجہ تے او تو میرے کپڑے صاف کریا کردی سی جدوں میرا سکا چاچا میرے جسم تے مٹیاں پا کر کے ٹر جاندا سی. اللہ اکبر اللہ. اینا مثل خدیجہ. خدیجہ دی مثل کون ہو سکدا ہے؟ انہاں گلاں کرن تو بعد میرے پیغمبر نے مڑ کے اپنی بیٹی فاطمہ ول ویکھیا. سیدہ فاطمہ گھر دے دیوار دی نکر تے کھڑیاں نے تے اکھاں چوں زارو قطار ہنجو جاری نے. اللہ دی قسم موقع ہو جیا ہویا کردا ہے. انہاں موقعاں تے ماں باپ موجود بھی کھوون تے تاکاں دے خنجر رکڑ دے اندر نہیں آندے تے جندے ماں باپ دنیا تو ٹر جانوں دے غم دا تو آپ ہی اندازہ لگا لے. اللہ دی قسم اپنی آنکھاں نال اسی بھی خانداناں دے اندر رہن والیاں اپنی آنکھاں دل منظر تے ویکھیا ہوئے گا. ادھر رخصتی دا وقت ہندے حالانکہ بات دی موجود ہے. ماں اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھ کے بدیاں تی کر دیے لیکن بیٹی کو پھر دی اکھاں دے خنجو نہیں روکے جاندے. تے اندازہ کر جن دے سر تے ہاتھ رکھ کے ٹورن والی ماں نہ کھوے ان دے غم دی کیفیت کی ہوئے گی. سیدہ فاطمہ دیاں اکھاں چوں خنجواں دیاں لڑیاں نکل دیاں پیاں نے. میرے آقا فرماتے ہیں میری بیٹی نو ماں کیوں یاد کروا چھڈی جے. اللہ اکبر. میری بیٹی دیاں اکھاں چوں ہنجو کیوں گردے پے نے. میرے آقا نے کر کے سیدہ فاطمہ نو اپنے کول بلایا. فرمایا بیٹا جویں تینوں اج تیری ماں دی یاد آندی پئی ہے تیرے بابے نو بھی تیری ماں دی یاد اونجی آندی پئی ہے. لیکن بیٹا ٹر جان والے کدوں واپس مڑ کے آیا کر دینے. اللہ اکبر اللہ. شام پائی آتے دیگر ویلا آتے پنچھی کرانو آئے او نہیں آندے پھر محمد موت جنانو لے جاوے. قبراں چ جان والے کدوں مڑ کے واپس آیا کر دینے. اکھاں دے کھجواں دیاں لڑیاں تے لڑیاں بگائی جا لیکن سنیا جنہاں نو کفن دے دتا جائے وہ دوبارہ کدوں کھدیاں دلیزاں چا کر کے بیٹیاں دے سراں تے ہاتھ رکھ دینے. سیدہ فاطمہ دیاں اکھاں چوں ہنجو جاری نے. میرے پیغمبر نے اپنا مبارک ہاتھ اپنی بیٹی دے سر تے رکھیا ہے. میرے آقا فرماتے نے فاطمہ پتر گل سننا. فاطمہ جب میرا پیار کلا میرا نہ سمجھ اپنی ماں دا بھی پیار سمجھنا. فاطمہ میں تینوں تیرا باپ بن کے بھی رخصت پیا کرنا تے تیری ماں والی محبت بھی دیندا پیا ماں. فاطمہ گل سننا توجہ کری ذرا. تو بھی اپنی بیٹیاں اپنے گھراں چوٹھانیاں نے. اج تیرے گھر اندر کل اڈن والیاں پنچھی ہونڈ کر کے پتہ نہیں کس دروازے تے چلے جانا ہے. اللہ میرے پیغمبر نے جاندیاں جاندیاں اپنی بیٹی نو آخری
گل رخصت کر دیا کی آکھیے میرے آقا فرماتے نے میرا پتر فاطمہ میں علی دیاں دولتاں نہیں ویکھیاں علی تے ہن تک میرے گھر اندر رہندا رہیا ہے میں علی دیاں چدرا خطاں نہیں ویکھیاں میں علی دا طاقتور کھونا نہیں ویکھیا فاطمہ رب دے کعبہ دی قسم اگر میں ویکھے تے علی دے دل دا تقوی ویکھیا ہے اگر میں ویکھے تے علی دیاں نمازاں ویکھیاں نے میں اپنی بیٹی دا ہاتھ اس شخصیت دے ہاتھ اندر دینا چاہنا جن دے نال رب پیار کردا ہے میرا بیٹا فاطمہ مینوں اپنے پورے خاندان اندر علی سب نال چنگا بندہ لگدا ہے تے میں تائیں اپنی بیٹی فاطمہ دا ہاتھ علی دے ہاتھ اندر دیتا ہے میرا پتر جا علی دے گھر اندر چلی جا علی نو تنگ نہ کری علی بیچارہ غریب بڑا جی آدمی ہے جے ہو جیاں لب جان تے کھا کر کے گزارا کریا کری فاطمہ گلا نہیں کرنا علی دا فاطمہ شکوا نہیں کرنا علی دا اے میرے پیغمبر دیاں وصیتاں اے میرے پیغمبر دیاں نصیحتاں اپنی بیٹی نو نے اے خودیاں وصیتاں تے نصیحتاں اللہ دی قسم کر بسایا کر دیاں نے کر اجاڑیا نہیں کر دیاں وہ جڑا رشتہ دولت تے مبنی خوبی ٹوٹ جاندے جڑا رشتہ چدرا کر دی نسبت تے خوبی ٹوٹ جاندے لیکن جا جاؤ اللہ دا قرآن خط پڑھ کے کہنا جڑا رشتہ دین دی نسبت تے نال خوبی رشتہ کدی ٹوٹیا نہیں کردا وہ گھر کدی اجڑیا نہیں کردا جڑا گھر دسے تے دین دی نسبت دے نال اللہ اکبر اللہ میں قربان جاواں ادھر میرے پیغمبر نے اپنی بیٹی نو رخصت کیتا ہے ایک دن میرے آقا سیدہ فاطمہ دے گھر اندر آئے نے کی ویکھیا فاطمہ چکی چلائی جا رہی ہے اپنے خطن لاٹاتی سی جا رہی ہے تے نالے زبان جو قرآن دی تلاوت کر دی پئی ہے میرے پیغمبر نے اپنی بیٹی دی عادت ویکھی دی اکھاں چوں ہنجو ڈلائے میرے آقا فرماتے نے اللہ تیرا لکھ لکھ وار شکر ہے تو میری بیٹی دے دل اندر قرآن دی کتنی قدر پیدا کر چھڈی ہے ہائے جڑی روٹی پکا دے قرآن پڑھ دیاں جڑی آٹا پیسے قرآن پڑھ دیاں جڑا گھر دا کم کاج کرے قرآن پڑھ دیاں اللہ دی قسم خود جے بطن وچوں پیدا ہون والے بچے امام حسن نہ بنن امام حسین نہ بنن تے ہور کی ہوندا ہے اللہ اکبر میں قربان جاواں میرے پیغمبر نے اپنی بیٹی نو ودیا کر چھڈیا میرے پیغمبر نے اپنی بیٹی نو رخصت کر چھڈیا ہے اللہ اکبر زندگی گزردی پئی ہے زندگی دے ایام گزردے پے نے اللہ اکبر ایک دن انج دا بھی آیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی حضرت علی دے گھر دے اندر کوئی روڑا بن گیا آپس دے اندر میاں بیوی دا جھگڑا تے ہو ہی جاندا کسے گل اندر کوئی جھگڑا بنیا تے حضرت علی نال ناراضگی ہو گئی سیدہ فاطمہ چپ کر کے علی دے گھروں نکل آئیاں چلدیاں میرے پیغمبر دے گھر اندر آ گئیاں میرے محبوب فرماتے نے میں صدقے جاواں میرا پتر فاطمہ جی کیویں آئی ہے میرا بیٹا کیویں آنا ہویا ابا جی علی نال ناراضگی ہو گئی ہے علی نے مینوں آ گل آکھی ہے میرے پیغمبر نے اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھیا غور کری ذرا میرے پیغمبر دا جملہ لکھ کر کے لے جا میرے پیغمبر دی حدیث جا کر کے اپنے گھر دی عورتاں نوں دس اگر اس جملے تے عمل کیتا جائے تے تیرے گھر اجڑ نہیں سکدے بلکہ وس جان گے میرے آقا نے اپنی بیٹی دے سر تے خط رکھیا فرمایا فاطمہ گل سننا گھر اندر رہندیاں چھوٹیاں موٹیاں تے گلاں ہوئی جاندیاں نے میں تیرے شوہر علی نو سمجھاواں گا لیکن ہنے میرے گھر اندر واپس علی دے گھر اندر چلی جاؤ اگر اسے حالت دے اندر تینوں موت آ گئی تے محمد تیرا جنازہ پڑھانا بھی پسند نہیں کرے گا تیرے تے علی ناراض ہے تو میرے گھر اندر آ گئی مینوں ڈر لگ دے کہ تو فوت ہو
گئی تو میں تیرا جنازہ نہیں پڑھاواں گا۔ یہ بیٹی کیڑی ہے جن میرے پیغمبر فرماتے نے فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جگر کا ٹکڑا ہے۔ لیکن جدو گھر بسان دی واری آئی، جدو تربیت دین دی واری آئی، جدو اہل خانہ دے اندر جان دی واری آئی تے میرے پیغمبر نے او جملہ بولیا جڑا آج تک کسی باپ نے اپنی بیٹی نہ بولیا ہے۔ تو کہنا بیٹی آجا آجا، میں عدالتہ تیری خاطر بھگت لواں گا، آجا تیرے 8 پڑھا کس واسطے، تیرے 10 پڑھا کس واسطے۔ او کگڑیا یاد رکھ، یاد رکھ، کائنات اندر کبھی تیری بیٹی نہیں، میں اس بیٹی دی گل پیا کرنا جنہوں کائنات دے رب نے جنت دی عورتاں دی سردار بنایا ہے۔ ہوتا خامد دے تے ناراض ہو گئے تے میرا پیغمبر فرماوے میں جنازہ نہیں پڑھنا تیرا۔ اللہ اکبر، توجہ کرنا ذرا، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب علیہ السلام نے اپنی بیٹی دی تربیت کس طرح دی کیتی ہے، گھر بسان دا بل میرے پیغمبر نے کتنا اللہ سکھایا ہے۔ سیدہ فاطمہ انجی اٹھیاں فوراً اپنے گھر اندر چلیاں گئیاں، ایک دن میرے پیغمبر کسے غزبے تے لڑائی تو واپس آ رہے نے، پتہ لگا میرے ابا جان اج لڑائی اندر فتح ہو کر کے واپس آندے پہنے۔ سیدہ فاطمہ نے امام حسن بھی نہ لایا، امام حسین بھی نہ لا کر کے تیار کیتا، اور گھر اندر چاندی دے کنگن پے ہوئے سن، دوواں دیاں ہتھاں دے اندر پا دیتے۔ میرے پیغمبر دی عادت مبارکہ، میری آقا سفر تو آندے تے سب تو پہلا اپنی بیٹی دے گھر اندر جاندے ہیں۔ میرے پیغمبر نے گھر دا دروازہ کراس کیتا، سامنے جدو چاندی دے کنڈن ہتھاں دے اندر دیکھے تے میرے پیغمبر انجی واپس چلے گئے۔ اللہ اکبر اللہ، سیدہ فاطمہ نے اپنے بچیاں نو چکیا تے میرے پیغمبر دے گھر اندر آ گئیاں، حدا کردیاں نے بابا کوئی غلطی ہوئی ہوے تے مینوں معاف کر دیو نا۔ فرمایا میرا پتر فاطمہ گل سننا، میں اپنے بچیاں دے وچوں دولت دی بھو نہیں دیکھنا چاہتا، میں پسند نہیں کرتا کہ میرے بچیاں تو دولت دی ہرس آوے۔ اللہ اکبر اللہ، فاطمہ کنگن جنت دے یاد کر، دنیا دیا کنگنا دے اندر کی پیا ہے، میں نہیں چاہتا کہ میری بیٹی نو دولت دا لالچ پیدا ہو جاوے۔ اللہ اکبر اللہ، میں قربان جاما، ہے میرے پیغمبر علیہ السلام دی تربیت، آخری وقت میرے پیغمبر دا بخار چڑھے، میرے پیغمبر نو بڑے دن ہو چکے نے، اتنی کمزوری میرے پیغمبر دے بدن اندر کے اٹھ کے تریا بھی نہیں جاندا سرکار کولو، ہنج چار پائی تے میرے آقا لیٹے ہوئے نے، آقا فرما دنے اج میرا فاطمہ نو ملن نو بڑا دل کردا تے آئے، آج میری بیٹی فاطمہ نو تے بلا کر کے لے کے آؤ نام۔ سیدہ فاطمہ نو بلایا گیا، اللہ اکبر اللہ، میرے پیغمبر بخار دی حالت دی وجہ کر کے میرے پیغمبر دے جسم دی کیفیت بڑی عجیب ہے، بخاری شریف اندر آندا ہے۔ سیدہ فاطمہ نے جدو بابے دا دکھ ویکھیا، فرماندیاں نے واہ کرا با اباہو، ہائے میرے ابا جان نو اج کنیاں تکلیفاں ہوندیاں پیاں نے۔ جدو میرے پیغمبر نے اپنی بیٹی دی زبان ادرو جملہ سنیا تے میرے آقا فرماندے نے میرا بیٹا فاطمہ غم نہ کر، غم نہ کر، بس اج دائی دینے تے اج تو بعد تیرے بابے دے سارے دکھ ہی مک جان گے، اج تو بعد تیرے بابے نو کوئی دکھ نہیں دیا کرے گا، اج تو بعد تیرے بابے دے سر اندر کوئی کوڑا نہیں سٹیا کرے گا۔ سیدہ فاطمہ میرے محبوب دے کوڑا کر کے بیٹھ
گئیاں. فرمایا بیٹا ذرا اپنا کان تے میرے قریب کرنا. ہنج کر کے میرے پیغمبر نے کان اندر سرگوشی فرمائی. سیدہ فاطمہ رون لگ پیاں. آقا فرماتے نے میرا پتر کیوں روندی پئی ذرا پھر میری گل سننا. دوبارہ کان قریب کیتا. میرے پیغمبر نے گل کیتی تے سیدہ فاطمہ مسکرا پیاں. پہلے میرے پیغمبر نے آکھیا میرا پتر فاطمہ گل سننا, تیرا بابا تیرے کو رخصت ہون والا ہے, تیرا بابا تیرے کو جدائیاں پان والا ہے. جدو اے گل آکھی تے سیدہ فاطمہ دیاں اکھاں چوں ہنجو نکلن لگ پئے. بعد اندر روندیاں دیکھیا تے دلاسے دے اندر میرے پیغمبر نے دوبارہ قریب کیتا. فرمایا پتر غم نہ کر, میرے جان تو بعد میرے خاندان اندروں سب تو پہلے تو مینوں آ کر کے ملے گی. اللہ اکبر اللہ. میرے پیغمبر دنیا تو رحلت فرما گئے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام اللہ کو چلے گئے. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا غم دی حالت کفیت بے رو رو کر کے برا حال ہے. فرماتیاں کینیو کائنات والیو سبت علیہ مصائب لو انہا سبت علی الایام سرن اللیالیا. فرمایا کائنات والو میرا بابا میرے کو جدا ہو گیا ہے اور میرے تے اتنا بڑا غم ہے. اگر غم دنہ دے اندر آندا تے دن بھی رات اندر بدل جاندے. اللہ اکبر اللہ. میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے جسد اطہر نو دفن کرن تو بعد صحابہ واپس آ گئے نے. سیدہ فاطمہ اندر کمرے دندر پردے چ کھلو کر کے حضرت انس کو پوچھ دیاں نے وے انس مینوں دسو تے صحیح نہ تسی میرے بابے نو کیویں دفن کر کے آ گئے جے. اللہ اکبر. میرے بابے نو کیویں تسی زمین اندر دبا کر کے آ گئے جے. اللہ والا کی کہندا ہے وے انس بلال نبی دیو یارو تے تسی نبی کتھیں چھڈ آئے. ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے. وے تسی تے ہے سو پاک نبی تو جانا کوڑ گمان دے. پھر کیوں کاری یار یارانو اندر خاک چھپان دے. وے بلال مینوں دس تے صحیح نہ پیغمبر دے اشاریاں تے جان دین والے تو میرے بابے نو کیویں دفن کر کے آ گیا ہے. انس دس تے صحیح نہ میرے بابے دا چن جیا مکھڑا کیویں دفن کر کے آ گئے ہو. اللہ اکبر. تاریخاں والے اسباب نو لکھیا ہے سیدہ فاطمہ نو اپنے بابے دے جان دا اتنا غم ہویا ہے. میری آقا دے جان تو بعد 6 ماہ سیدہ فاطمہ صرف زندہ رہیاں نے اور انہاں 6 مہینیاں دے اندر کسے نے فاطمہ نو مسکراندا ویکھیا ہی کوئی نہیں. سیدہ فاطمہ دیاں لباں دیاں مسکراہٹاں اڈ گئیاں نے اپنے بابے دی جدائی تو بعد. اللہ اکبر اللہ. اور انہاں 6 مہینیاں دے اندروں زیادہ عرصہ حضرت فاطمہ بیماری دے اندر گزاریا ہے. اللہ اکبر اللہ. میرے پیغمبر دی وفات تو بعد ایک دن بیٹھے ہوئے حضرت علی فرماتے نے فاطمہ میرا دل کردا میں تیرے کول ایک گل پوچھاں. جی میرے سر دے تاج علی جی کی پوچھنا چاہندے جے. آخر مینوں ایک گل تے دسنا میں کوئی امیر بندہ نہیں میں تے غریب دی آدمی ہاں. کدی میں مزدوری کر کے اپنے بچیاں دا پیٹ پالنا تے کدی کیویں گزارا ہوندا ہے. تو اتنے اونچے گھرانے تے پیغمبر دی بیٹی ہو کر کے آج تک تو میرا کبھی گلہ ہی نہیں کیتا شکوہ ہی نہیں کیتا. سیدہ فاطمہ دی اکھاں دے وچوں زارو قطار آنسو جاری ہو گئے. فرمایا علی مینوں وقت یاد آ گیا جدوں میرے باپے نے میرے سر تے ہاتھ رکھ کے مینوں رخصت کیتا.
تو میرے بابے نے آکھیا بیٹا میں تینوں ماں والا پیار بھی دینا وا علی میرے کان اندر میرے بابے نے گل آکھی سی علی بڑا غریب جیا بندے علی دا قلعہ تے شکوا نہ کری ہے میرے پیارے سر دے تاج علی جی فاطمہ تواڈے دروازے تے جان دے سکدی ہے پر تواڈا گلہ تے شکوا نہیں کر سکدی فاطمہ تواڈا گلہ نہیں کر سکدی کیوں میں اپنے بابے دا حکم نے آئے اللہ اکبر اللہ آخری ایام نے سیدہ فاطمہ دے حضرت حسن نے لایا حضرت حسین نے لا کر کے تیار کیتا کھانا کھلایا حضرت علی گھر اندر آئے فرما دینے الحمدللہ آج تے فاطمہ دی طبیعت بڑی ٹھیک ہے سیدہ فاطمہ فرما دیا نے علی جدرا میرے قریب آ کر کے بیٹھی آجے آج میں اپنے بچیاں نلا کر کے سواستے تیار کیتا ہے ہو سکتا حسن و حسین ترستے رہن لیکن مانو ہن بادی دوبارہ نہ ملے آج میں اپنے بچیاں اپنے خطان پکا کر کے روٹیاں کھوائیاں نے ہو سکتا دوبارہ حسن و حسین ماں دے پکا ہاتھ دیاں پکیاں روٹیاں نصیب ہومن کے نہ کھومن علی جی کوئی غلطی ہو گئی ہو بیت میں اللہ واسطے معاف کر دیا جے بندے کو 100 کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے اللہ واسطے درگزر کر دیا جے پھر جدو میرا جنازہ لے کر کے جاؤ جی میں عام عورتاں دا جنازہ جاندا انجنا جنازہ لے کر کے جایا جے بلکہ جنازے دی 4 پئی تے پردہ کر لیا جے پردہ کر لیا جے میں محمد دی بیٹیاں صلی اللہ علیہ وسلم میں آج تک شرم و حیا دا دامن نہیں چھوڑیا میں چانیاں دنیا چھڑ کر کے جاواں دنیا چھڑ کر کے قبراں دے اندر چلی جاواں لیکن فاطمہ دے کفن دا کپڑا بھی کسے بندے نو نظر نہ دے کسے غیر محرم تے جناب میری نظر میرے کفن تے نظر نہ پہ جائے اللہ اکبر اللہ سیدہ فاطمہ دنیا چھڑ کر کے گئیاں 11 ہجری دے اندر رمضان دے تیسرے دن سیدہ فاطمہ اپنے رب کو جا بسیاں انا للہ و انا الیہ راجعون دنیا تو جاندی جاندی اس عورت نے ساڈی عورتاں واسطے مثالاں چھوڑ دتیاں نے اج فاطمہ دا نام لینا تے بڑا سوکھا ہے یارو اج فاطمہ دل محبت دا دعویٰ کرنا تے بڑا سوکھا ہے لیکن چہرے تے نقاب کر کے پردہ کر کے باہر نکلنا بڑا اوکھا ہے اج فاطمہ دا نام لینا بڑا سوکھا ہے لیکن اپنے خامد دے گھر اندر رہ کر کے دکھاں دے اندر زندگی گزارنا بڑا اوکھا ہے آج فاطمہ دل مخفت دا دعویٰ کرنا بڑا سوکھ ہے لیکن اپنے خامد دے گلے تے شکوے تو بچ کر کے رہنا بڑا اوکھا ہے اللہ دی قسم اٹھا کر کے کہنا ماں جڑی تربیت میرے پیغمبر نے اپنی بیٹی دی کیتی ہے اگر آج تیری بیٹی دی تربیت بن جاوے تے تیرے گھراں دے رولے مک سکدے نے اگر اج دی عورت دی اپنے اندر او حیا پیدا کرے جو سیدہ فاطمہ دا حیا ہے اگر اج دی عورت دی اپنے اندر واج دی انکساری پیدا کرے اج تیرے کہن دیاں گلاں نے میں امپیت دی بیٹی تے میں دی بیٹی میں بڑیاں دی بیٹی تے بڑیاں دے گھر اندر جاواں میرا غریباں نال تعلق کیے او تے تو امپیت دی بیٹی تے رب دی قسم میں تینوں محمد دی بیٹی دا گھر بخا چکیا وا اگر تو سرداراں دے گھراں دے اندر پلن والی ہے تے میں تینوں علی دے گھر والی بخا چکیا وا دنیا تے کوئی چادر لے کر کے آ جڑی چادر فاطمہ دے دوپٹے دا مقابلہ کرے اللہ لیکن فاطمہ نے دوپٹہ سنبھالیا لیکن تیرا دوپٹہ چہرے تو اتر کر کے تیرے گلے دے اندر بدماشاں دی طرح آ گیا سیدہ فاطمہ دا نام لے کر کے سیدہ فاطمہ محبت دا دعویٰ کر کے بازارت بے پردہ نکل
نکل کر کے غیر مسلمانوں دسنا چاہدیاں اسی فاطمہ دیاں بیٹیاں اسی فاطمہ دیاں نام لیوا نانا خضرات زیوہ کارے سیدہ فاطمہ پردے دی پابندے میرے پیغمبر دی بیٹی اپنے خامد دے حکمات دی پابندے میرے پیغمبر دی بیٹی حیا والی ہے میرے پیغمبر دی بیٹی عاجزی والی انکساری والی تائی تیرا بدے قرآن نہ دے کردہ نقشہ کھچ چھڑی آئے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا اللہ اکبر اللہ اے او گھرانے جس گھرانے دی عزت اور جس گھرانے دے اوصاف حمیدہ دا ذکر رب دے قرآن نے کیتا ہے آج اسی اس گھرانے دا نام تے لینا لیکن اس گھرانے دے نقش قدم تے نہیں چل دے اللہ تعالیٰ سانو نہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین